لو جی دوستو، اسیں پہنچ آئے آں جی، ٹھیک اے، اللہ دے حکم نال دربار دے وچ ماشاءاللہ۔ ایہہ جی ایتھے دے لانگری نیں جیہڑے پکاؤندے آ۔ ویکھو، ہن تے دیگاں ویکھن نوں نئیں لبھدیاں ہیگیاں جیہڑیاں تسیں لئی پھردے آ۔ عام بندے دکاناں تے نئیں ہیگیاں دکاناں اوہ۔ جی دوستو، اسیں جا رہے آں اللہ دے حکم نال جناب اک باہو سلطان، ٹھیک اے جی، محمد اعجاز شہید روڈ آ جی، اک باہو سلطان روڈ جاندا جی دوستو۔ السلام علیکم، تے کی حال اے جی میرے ویراں دا جناب؟ ویلکم کردے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق ولاگ چ۔ پچھلے سال آئے سی اسیں، ایسے دی اک منت منگی سیگی تے اللہ نے توفیق دتی نئیں سانوں۔ ہن آؤنے آں، ہن آؤنے آں، ہن آؤنے آں کردیاں کردیاں رہ جاندا سی۔ اج اسیں ایدھر چلے سیگے تے جناب اسیں اوتھوں ہن اپنا اودھروں واپسی تے اسیں آہ ویکھو ایدھر نوں چلے آں، جا رہے آں، اللہ خیر کرے، روڈ دے اپر آ۔ تے تقریباً میرا خیال آ سلطان باہو رہ گیا 4-5 کلومیٹر، ٹھیک اے جی۔ اک باہو سلطان جیہڑا دربار شریف، اوتھے چلے آں جی، سلام کردے آں جی جھٹ، ٹھیک اے۔ تے اوتھے جیہڑی اپنی سکھنا سکھی سیگی، کوشش کردے آں اللہ کرے اج اسیں پوری کر سکیے۔ تے ساڈے جیہڑی ذہنی ٹینشن آ نا، تے اک دل چ وی جیہڑی بندے دی فکر ہوندی اے، اللہ کرے نکل جاوے۔ بس دعا کہ اللہ پاک خیر سلامتی ساڈی ایہہ جیہڑی اسیں منت منگی سی، اوہ ساڈی پوری ہو گئی جی اللہ دے حکم نال، ٹھیک آ۔ تے ویسے اسیں جناب جیہڑا اپنا ہی گل کیتی سی نا، اسیں پوری کرن جا رہے آں۔ بھائی وقاص اودن وی ساڈے نال سی تے اج وی جناب اللہ دا کرنا ایسا کہ ساڈے نال ہی نیں جناب۔ تے اسیں جناب آہ ویکھو جی، آہ باہو صاحب دی جناب دھرتی تے جا رہے آں، اللہ خیر کرے، قریب قریب پہنچ گئے آں۔ تے بستی واں آ گئی اے جی، ٹھیک اے جی، بستی واں تقریباً کوئی 3 کلومیٹر دربار شریف رہ گیا جی۔ لو جی، اللہ دے حکم نال اسیں جناب پہنچ گئے آں جی، ٹھیک اے جی۔ ایہہ چیک کرو جی دکاناں شاناں۔ تے پہلے وی آئے سیگے تے اج آئے دوسری دفعہ۔ ایہہ جی ماشاءاللہ جی ویکھو، ایہہ دربار دے نال لنگر خانہ اے جی، ٹھیک اے جی۔ ایہہ ماشاءاللہ دیگاں پک رہیاں جی، ایتھے دیکھو۔ ایہہ پرانی دیگ تسیں ہلے وی استعمال کردے آ؟ بابا، کنے کلو پک جاندے نیں جی دن چ؟ 20 کلو دال پک جاندی؟ 20 کلو دال پک جاندی ایہدے وچ، ماشاءاللہ۔ ایہہ جی ایتھے دے لانگری نیں جیہڑے پکاؤندے آ۔ ویکھو، ہن تے دیگاں ویکھن نوں نئیں لبھدیاں ہیگیاں جیہڑیاں تسیں لئی پھردے آ۔ عام بندے دکاناں تے نئیں ہیگیاں دکاناں، اوہی چلدیاں چھوٹیاں۔ کیوں وقاص بھائی؟ ہاں جی۔ پرانی اے دیگ ہیگی اے۔ ہاں جی۔ ایہہ تانبے والی اے نا؟ اوہ کیہڑی؟ تانبے دی نا؟ اوہ تانبا کہتا، اوہ جیہڑی ہوندی اے پتل کی نا؟ پتل، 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 ہاں۔ ایہہ 50 سال پرانیاں دیگاں نیں ایتھے۔ ہاں۔ اک من دا خالی دا وزن۔ خالی دا وزن۔ آہ تے اسیں آسانی نال چک لئی دی آ، مطلب کہ چک ہوندی آ۔ اچھا جی۔ آہ ہن نویاں دیگاں جی، آہ پرانیاں دیگاں۔ کہہ رہے نیں کہ اک دیگ دا کم از کم وزن جیہڑا وا 1 من وزن آ۔ کتھے پئی گئے نیں؟ اوہ ویکھو، کوئی میرا 5 من دی ہووے۔ اچھا، وڈی والی۔ اچھا، اوہ وی تسیں پکاؤندے؟ پرانی۔ پرانی پئی اے، پرانی پئی اے۔ ماشاءاللہ جی، ایہہ ویکھو لنگر خانہ۔ اسیں ہن پہنچے آں جی تے وقاص بھائی فیر اوہ لنگر والا گلا جی، آپاں فیر ایداں کریے لنگر والے گلے جی، اللہ دے کہن پیسے پا دئیے۔ ہیں؟ کی کہندے او؟ دوستو، اسیں جو پچھلے دفعہ آئے سی نا ایتھے اپنا رنگ شریف، اپنا رنگ پور، ٹھیک آ، اودوں اسیں منت منگی، دربار تے آئے سیگے تے اوہ رہندی سی تے ہن اسیں ایتھے پتہ کیتا باہروں وی کہ یار لنگر پکوائیے تے کنا ٹائم لگے۔ ایہناں نے وی کہیا سانوں 1 گھنٹہ دینا تے 1 گھنٹے تہاڈا لنگر تیار ہوئے گا۔ پر اسیں جانا وا واپس، فیر ساڈے کول جانور وی اے گڈی دے وچ۔ وقاص بھائی، ایہناں نے صحیح مشورہ دتا نا آپاں نوں، ہے نا؟ اچھا مشورہ۔ اسیں لالے ہوناں نوں پچھیا۔ پرانا لنگر خانہ سی، ہاں، ہاں۔ جیہڑا نا حصہ۔ ٹھیک اے۔ بابا جی دے دور دا چلن ڈیا، اوہی اوہناں دا آستانہ اے اپنا، اوہی لنگر خانہ اے۔ ٹھیک اے۔ کیونکہ اگوں بچیاں دے علیحدہ علیحدہ نیں، لیکن ایہہ مین ایہہ اے۔ ٹھیک اے جی، بابا جی سلطان عارفین صاحب دا، ہاں جی، ہاں جی۔ اپنا ہیگا جی۔ ایتھے ہی اسیں لنگر خانے جیہڑا نا اوہ لنگر اپنا، ٹھیک اے، اوہ پان لگے آں۔ بھا نوں پچھ لئیے کہ اپنی مرضی نال پا دئیے؟ نہیں جی، اپنی مرضی نال۔ اپنی مرضی نال پا دئیے؟ ہاں جی۔ چلو جی، ہاں جی۔ ہاں، چلو، اوہناں کہ اپنی مرضی نال جیہڑا تہاڈا دل کردا، تسیں اپنی خوشی نال جناب لنگر خانے دے وچ جناب عالی پیسے پا دیو تے دعا ہن اللہ قبول کرے ساڈے جناب، تہاڈا ویر اپنے ہتھاں دے نال جناب عالی اللہ نے شرف حاصل کیتا۔ میں تے کہندا نہیں تے کسے نوں کہاں گے پھڑا جائے گا۔ وقاص بھائی پھڑیو ذرا فون تسیں، ٹھیک اے۔ اوہنے تاں سانوں تھوڑے پیسے دسے سیگے دیگ والے نے، پر اللہ جی کہ اسیں اپنی خوشی دے نال جناب پا دئیے۔ ٹھیک آ، میرے جو رب نوں منظور ہونا۔ اسیں باہو صاحب آئے آں جی، ٹھیک اے۔ ایہہ تہانوں دکھان واسطے نہیں، ایہہ اسیں اللہ دا شکر ادا کرن واسطے بھائی پائے آ۔ سال بعد آئے آں۔ سال بعد آئے آں، ٹھیک اے جی، پچھلے سال۔ ایہہ لنگر خانہ جی، ماشاءاللہ۔ ساڈا دل، مطلب، ساڈا دل ایہہ سیگا کہ اسیں گھروں بنا کے لیائیے۔ جی، جی۔ انشاءاللہ فیر چکر لاواں گے۔ ایہہ تاں ہن رستے چ اللہ خیر کرے۔ ٹھیک اے، نہیں یار، جائیے۔ ہاں۔ تے کیوں نہیں، جیہڑا جے سر اپنے بھارا جناب اوہ لاہیے تے ہن آپے اس دا اپنا بنا کے تقسیم کر دین گے، ٹھیک اے۔ جانے آں ذرا بھا نال مل جائیے۔ ہیلو ہائے کر جائیے۔ چلو محنت لگے نیں کرن، ساڈے تے نصیباں چ ہے نہیں سی ہن ایس ٹائم لنگر۔ ٹھیک اے جی، مہربانی، شکریہ جی۔ اسیں اپنی خوشی نال پیسے پا تے، ٹھیک اے جی۔ اوکے، دعا جی ہن اللہ پاک قبول کرے، ٹھیک اے جی۔ تے کوئی کھائے گا تے کدی دعا دے گا، ایہناں نے اینے کو وسیلہ نہ بناؤنا ہوندا، اللہ خیر کرے۔ تے انشاءاللہ زندگی رہی تے فیر کتے چلیے، ہن سلام کریے تے واپس چلیے فیر، ہیں۔ آہ لکھیا ہویا، یہاں پر موٹر سائیکل کھڑی کرنا منع ہے۔ تھلے موٹر سائیکل کھڑی ہوئی ویکھ لو۔ ایہہ ساڈا پاکستانی قوم دے حالات نیں وقاص بھائی، ویکھیا جے؟ اوتھے لکھیا ہویا کہ یہاں پر موٹر سائیکل کھڑی کرنا منع، تھلے ہی موٹر سائیکل کھڑی ہوئی آ۔ ایہہ اپنا دربار حضرت سلطان باہو، ٹھیک اے جی، ایہہ چیک کرو۔ چلیے ہن جناب سلام کریے، دعا کریے تے فیر نکلیے، اللہ خیر کرے واپس، کیونکہ سفر ہلے ڈھیر پیا ساڈا۔ ایتھے میں تے بھائی وقاص نے بہہ کے نعتاں پڑھیاں سی، یاد جے؟ ہاں جی۔ جی ہاں۔ آ چلیے سلام کریے تے اللہ کرے نکلیے یار واپس۔ ایہہ جناب عالی دربار شریف اے جی، ٹھیک اے۔ برائے مہربانی اپنا موبائل فون بند رکھیں۔ اسیں لاسٹ ٹائم we آئے سیگے تے سانوں پتہ سیگا کہ ایتھے اندر ویڈیو نہیں بنان دیندے۔ ایتھے تے میں تے بھائی وقاص بیٹھے سی جتھے آہ پلر توں تھوڑا جیہا سائیڈ تے، اودوں اسیں ویڈیو بنائی سیگی۔ جے کسے نے نہیں ویکھی تے جدوں میں پنجابی شوق چینل نواں نواں بنایا سی نا ولاگ، اودوں ولاگ تے لائی سی ویڈیو ایہدی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے۔ تے ماشاءاللہ ویکھو، اودوں سی جمعۃ المبارک دا دن، رش کافی سی، اج زیادہ رش نہیں ہے تے اس کر کے جناب سانوں کافی ٹائم ہے کہ اسیں جیہڑا نا اپنا ایتھے پھر سکیے، ویڈیو بنائیے آسانی اے۔ بہرحال ایہہ کہ سانوں جلدی ای جانا وا۔ وقاص بھائی نکلیے فیر؟ جی، جی، جی۔ اللہ دے حکم نال۔ جی۔ اللہ پاک کرم کرے، دعا کہ فیر کتے آئیے تے ساڈا چکر لگ جاوے، ٹھیک اے۔ تے جے تسیں وی کوئی دوست آؤ تے جناب ایہہ اپنا شورکوٹ توں نیچے اتر کے، ٹھیک اے جی، تقریباً کوئی 20-25 کلومیٹر دور آ۔ دنیا جاندی اے جی، ٹھیک اے۔ کیہڑا ساڈے دسن؟ دنیا دے نال۔ دنیا جاندی، ہاں جی۔ چک دے نال۔ ہاں جی۔ چلو جی، اللہ پاک نے سانوں توفیق دتی تے ساڈی جیہڑی اک منت سیگی منی ہوئی، اوہ اسیں جناب اج اپنے بھار، ساڈے توں بھار ہی ہوندا وقاص بھائی، بندے the tension والی لتھ گیا جی۔ ہن اللہ پاک قبول کرے، خیر ہووے پیسے۔ ایہہ بابا جی نے جناب اسیں تے کھڑا کیتا سیگا، کیونکہ ایتھے کجھ بچے کھڑے سی، ساڈیاں جتیاں ایتھے پئیاں سی تے وقاص بھائی بابے نے کھڑا کر بچے سی، بابا جی نے دے دتے۔ دے دتے، لو بابا۔ نہیں، نہیں، نہیں۔ بابا جی کجھ ہے خالی، اسیں چلیے، ہیں؟ ہیں؟ ہاں، چلو مہربانی تہاڈی۔ چلیے وقاص بھائی، جتی پاؤ فیر۔ بابا جی نال اسیں محبت کیتی سی کہ جناب بھائی کتنا کوئی ساڈا زیادہ ٹائم نہیں لگنا تے ہور تاں کوئی نہیں، جتی چکی نویں لے لاں گے، بہرحال ایہہ کہ وقتی طور تے فیر پریشانی ہوندی۔ کیوں وقاص بھائی؟ جی ہاں۔ ہاں جی۔ نہیں جی، بڑی محبت کیتی۔ مینوں کہندا چھڈ پرے، اللہ دے بندے، 20 لکھ دی گڈی وی تے باہر کھڑی آ۔ کہندے گڈی کھڑی اے، اے سی چل رہیا، انجن سٹارٹ آ، جانور وچ آ یار، توں کہندا چھڈ پرے، گل کیہڑی کردا جتی دی۔ ذرا لو جی، آہ تہانوں میں کہیا تہانوں ویڈیو دکھاواں گا۔ ویکھو، موٹر سائیکل مفت جمع کروائیں، بس، ویگن، کار وغیرہ اپنی ذمہ داری پہ پارک کریں، ٹوکن گم ہونے کی صورت میں 1000 روپیہ دیں۔ تے جناب نہ ایتھے کوئی جتیاں دا پیسہ جی، تے جتیاں جمع کرا کوئی پیسہ، تے نہ ایتھے جناب عالی اپنا موٹر سائیکل دا کوئی پیسہ آ۔ نہیں تے تہانوں پتہ درباراں تے جاؤ تے اس چیز دے پیسے ہوندے آ۔ تے ہن کوئی بچیاں لئی کھان پین نوں شے لے لئیے وقاص بھائی۔ ایہہ گڈی اللہ دے سپرد کر کے گئے سیگے تے شکاری ساڈا اوہ وچ بیٹھا ہویا وے۔ اوہ پچھے نوں دیکھ رہیا، ساڈیاں راہواں دیکھ رہیا کدھر گئے نیں ساری۔ اللہ جی، دیکھو جی، لنگر چیک کرو جی۔ آہ 200 والا کیہڑا اے؟ آہ والا؟ سلطان باہو جی۔ اچھا جی، آہ 200 دا جی۔ تے لو جی، تھوڑے سوچن توں بعد ڈیسائیڈ کر لیا جی۔ ایہہ اسیں لے رہے آں جی، ایہدے وچ مشری آ، مکھانے آ، ٹافیاں نیں۔ تے بابا محبت پا کے اک ٹافی چیک کرائیاں، نکے ہوندیاں کھائی دیاں سی ٹافیاں۔ ایہہ گول ٹافیاں ورگی ہونی اے نا۔ لو بابا جی۔ آہ جیہڑیاں چورس نیں نا، ایہہ گول ٹافیاں ورگیاں ہونیاں۔ بابا اک محبت پا کے کڈھ دے سانوں، انچ ہی دے دے ذرا۔ لالے نے دو دتیاں نیں، پتہ دو بندے دو کھان گے۔ بالکل اوہی جیہڑیاں گول ٹافیاں سیگیاں۔ اوہی جگہ۔ دکان تے نہ تنگ۔ بلیک کلر نہیں بابا صحیح لگدا یار۔ ہیں؟ کلر کوئی ہور لبھو، کلر کوئی ہور لبھو ذرا۔ ہور دیکھ لو۔ ڈارک کلر، بلو جیہا کلر اوہ صحیح لگا سی ویسے۔ گرین دیکھ لو، بلو دیکھ لو، براؤن دیکھ لو، رضویاں والا کلر۔ آہ پا کے ویکھو، ایہدے نال نہیں، پہلے پائی اے نا۔ گرم۔ ٹھیک اے۔ میں کہندا ایہی رنگ ٹھیک اے، صحیح اے۔ میں تہانوں چیک کراؤنا فوٹو۔ اوئے ہوئے، گڈی کنی ٹھنڈی اوئے۔ خیر سلامتی دا وقاص بھائی نے جناب کہیا، بھائی وقاص بھائی، میں کہندا 2 منٹ لاہ لئیے بھلا، کیوں؟ گرمی بہت گرمی بہت اے، ذرا تسیں وی لاہ لو، ہوا لگ جے اک دفعہ نا، ذرا فریش ہو جائیے۔ تے فیر جناب جی تھوڑا فریش ہونے آں تے اج تہانوں فیر وقاص بھائی کولوں کوئی شے سناؤنے آں سوہنی جیہی ذرا ویڈیو بنا کے اچھے طریقے دے نال جناب، اوہنوں اچھے طریقے دے نال سیٹ کر کے۔ تسیں کہو گے کہ حق باہو سلطان گئے آ تے جناب عالی سانوں کوئی سنایا نہیں، ہیں؟ تے کمنٹ سوہنا جیہا کرنا تہاڈا کم آ، محبت۔ بڑا تہاڈا کم آ جناب، تے تہانوں کجھ سنانے آں، تھوڑا جیہا فریش ہو لین دیو ذرا، تے کوشش کراں گے ایسے روٹ تے سناؤنے آں۔ ایہہ اسیں ایتھوں نکلے سی گے، تقریباً اسیں ایتھے کو پہنچے سی جدوں اسیں منت منگی سی۔ ایتھے کو پہنچے سی گے جناب اسیں، ایہہ تقریباً ایہدے ارد گرد سی گے۔ اسیں کہیا یار، گئے سی دربار شریف تے، چلو منت تاں ہوندا بندے دا اک، چلو میری ایہہ خواہش آ پوری ہو جاوے تے میں چلو ایتھے لنگر دیواں گا یا کوئی طریقہ کار ہوندا سی گا۔ تے ویسے کہندے نیں کہ منت منگو تے اوہنوں پوری کرنی چاہیدی اے۔ اللہ نے توفیق دتی ساڈی، چلو پوری ہو گئی گل اک علیحدہ۔ تقریباً اسیں ایسے جگہ تے راؤنڈ اَباؤٹ سی گے۔ مینوں اچھے طریقے یاد آ، وقاص بھائی نوں کہ اسیں کہیا نا یار، اسیں کہیا منت منگ لیندے۔ وقاص بھائی نے کہیا ہن کیہڑا نکل گئے، ہن وی تاں باہو صاحب دی دھرتی تے ہی آ نا، ایتھے منگ لو۔ تے جناب اسیں تے منت منگی، اللہ پاک نے ساڈی قبول کیتی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی جناب، چساں آ گئیاں، ذائقہ آ گیا، مزہ آ گیا، سواد آ گیا۔ ٹھیک اے جی، ہن تسیں کمنٹ کر کے دسو جناب، تہانوں چس، ذائقہ، سواد آیا کہ نہیں آیا جناب؟ ماشاءاللہ وقاص بھائی نے اک واری چساں بنھ دتیاں جناب، فل منورنجن جے، فل دلوں اندروں سراں دے نال اپنا ہی گل بیان کردے آ، چس آ گئی جناب عالی۔ تے ماشاءاللہ جی ماشاءاللہ، نال ویکھو جی ادھر سوہنے شہزادیاں دیاں فوٹوآں وی اے ماشاءاللہ۔ بابے ہوناں دی فوٹو وی لگی اے تے سعد بھائی دی فوٹو وی لگی، ٹھیک اے۔